But look, this is a bar, whereas that is, you know, you can position it. جی، ایہہ کیہڑی شے؟ Table runner. Table runner. جی، ادھا ادھا برگر اسیں کر گھندا۔ میں تے کھاندا رہندا، میں کہیا جی باس نوں چپلی کباب۔ یو کے آؤنا سی تے میں تہاڈے ولاگز دیکھے آ۔ اچھا۔ مانچسٹر سپر سٹور والا وی دیکھیا۔ Yeah, I don't like chairs. It's not. آہ دیکھو جی، ایدھر ایہناں کول وی مال واہوا ای لگا ہوندا سارا۔ السلام علیکم جی، امید کردا تسیں سارے خیریت نال ہووو گے، ودھیا ہووو گے۔ لو جی، باس کہندا جی کچن تیار تے ہوئے گا ہوئے گا، چل چلیے لائٹاں شائٹاں ویکھ آئیے، چھت نوں لانیاں جے سوہنیاں سوہنیاں، ہیں جی۔ چھت تے سوہنا ہونا چاہیدا، لائٹ تاں ای کچن چ لگے گی لے، کیونکہ اسیں سپوٹ لائٹاں تے لائیاں کونی۔ باس کوئی کہندا سی میں ہور ای کجھ لانا، میں کہیا چل۔ تے کم توں واپس آیا تے فیر تے چینج شینج کیتا، نماز شماز پڑھ کے تے باس کہندا لے چل فیر چلیے، ویکھ کے آندے آں کیہو جیہیاں لائٹاں ملن گیاں، کیہو جیہیاں۔ گڈی میں چلانی باس جی؟ I'm not driving. باس جی کتھے جانا بتیاں ویکھن؟ Denham we're gonna go to first. ہاں ہاں۔ And I've got a feeling I'm gonna come back with food instead of lights. اچھا۔ Yeah, come on, let's go. چلو۔ I'm not driving. میں ای گڈی چلا لاں گا۔ چلو سہی، دروازہ تے کھولو گڈی دا۔ ماشاءاللہ، ہوا بڑی ٹھڈی ٹھڈی چل رہی اے تے موسم بہت ہی ٹھڈا اے۔ بڑی ٹھنڈ لگ رہی اے۔ گڈی وی ساڈی ٹھڈی اے، اس وی بڑے آرام نال ای سٹارٹ ہونا اے تے گرم ای ہونا ٹائم لا کے۔ چلو، پہنچ آیا جی ڈینہم۔ مینوں تاں نام ای نہیں لینا آندا۔ اج سڑک تے ٹریفک واہوا ای اے۔ چلو چلدے آں وی، لے ویکھدے آں کنے کو پاؤنڈ لانے نیں ایتھے۔ باس ہوا چ اڈدا اڈدا جا رہیا اگے۔ چل باس سدھا چل جتھے لائٹاں لگیاں نیں۔ پہلے اوہ ویکھدے آں، فیر کوئی ہور ونڈو شاپنگ کردے آں۔ جیہڑے کم تے اسیں پہنچ گئے آں، ویکھدے آں جی کیہڑی لائٹ باس پسند کیتی۔ کہندا سی کوئی لائٹ ویکھیے، تہانوں وی وکھاندے آں۔ میں چلو سانوں وی وکھا دیو۔ لائٹاں لگیاں نیں، میری سمجھ تے باہر اے۔ باس کہندا جی ایدھر کوئی لائٹاں ہون گیاں۔ So this is gonna be a longer bar, isn't it? And that's got five bulbs, whereas theirs is just ایہہ والی جیہڑی اے۔ But theirs is the ones that you can place, basically. So ایہہ سملر اے۔ So this is a five one, isn't it? ہاں، پوزیشن تے ہو جاندیاں نیں۔ ایہہ والی لے لے فیر۔ ایہہ والی نک وگدا ایہدا۔ Yeah, no, I don't like that. لائٹاں محنتی عقل توں باہر اے۔ میں باس توں جان، لائٹاں جان، ساڈا کم اے لانیاں۔ پتہ نہیں برائٹ ہون گیاں کہ نہیں ہون گیاں، ایہہ ہن ویکھی جائے گی۔ دیکھدے آں کی بندا اے۔ It's these bulbs. ایہہ والے بلب جان گے۔ Yeah, but LED نیں؟ LED نیں کہ؟ Yeah, it says LED on there. اچھا، ایہہ نہ ہوئے بلب ای نہ لبھے سانوں۔ No, well, you can order them. See, LED compatible these are. اچھا۔ But look, this is a bar, whereas that is, you know, you can position it how long it is up and down. But I think this is the one I'm gonna stick to. کیہڑی، ایہہ والی؟ Yeah. I think I'm gonna buy this one. شور او؟ Yeah. 100%؟ مہر لا دئیے؟ Yeah, I don't like that one. You don't like that one? No, I don't like that one. لو جی، باس کہندا ایہہ والی نہیں، تے بک والی وی اسیں ویکھاں گے، اوہی لاواں گے۔ مہر لا ای دیندے آں باس جی، ویکھ لے ہن غور کر کے۔ باس جی، لائٹ تے ہوئے گی ایہدی؟ It should do, because it's 75 volt per bulb. ایہہ نہ ہووے لائٹ ای نہ ہووے لا کے۔ You're making me, like, now double thinking about lighting now. And I've got my heart set on that one. ٹھیک اے باس جی، فائنل ہو گئی۔ ایہہ لا لو۔ I was thinking on the kitchen side to have a square one. Yeah. And on the table side have that one. Table side اوہ، سکوئر سائیڈ اے میرا خیال اے۔ Then it's gonna look, so I want two of the same on both sides, I think. دو سیم والیاں لا لین، بہتر رہن گیاں نا۔ Now we have to think about the voltage of the bulbs, you know, I'm making it, you know, the kitchen dark ہووے۔ ہائی وولٹیج والے لے کے انسان، اوہدا کوئی مسئلہ نہیں۔ LED ویسے سستیاں۔ چلو، تکنے آں، but do you like it now? I agree with you. Are you sure now? I 100% agree with you. چلو، that's one headache for you. میں کہیا جی باس جو مرضی لا، میں ایگری ہاں۔ میں خالی لانی اے، ٹنگنی اے۔ بقایا توں جانے، تیرا کم جانے۔ کیوں جی؟ لائٹ واہوا ای ہوئے گی، دو لگن گیاں تے واہوا لائٹ ہو جائے گی۔ ایہہ وی تے ہے نیں سوہنیاں سوہنیاں۔ ایہہ والی۔ No, no, I don't like that one. ایہہ نہیں لائٹ؟ No, I don't like it. اوہ کہندا جی ایہہ نہیں سوہنی، ایڈی مہنگی اے تے تہانوں سوہنی نہیں لگدی۔ چل ہاں جی، بڑی سستی لگی، 8 پاؤنڈ دی۔ No, I've got loads of bulbs here, and that's why I think I'll collect bulbs now. ایہہ ویکھ، چیزاں سستیاں لائیاں نیں، لے لے، کم دین گیاں نویں کچن واسطے۔ ہیں جی، ایدھر ریڈیوس والا مال لایا ایہناں۔ ویکھو، پہلے 28 پاؤنڈ دی سی، ہن ایہناں نے 14 پاؤنڈ دی لا دتی اے۔ تو اٹیمپٹڈ چیزاں واہوا ای لائیاں نیں، ویکھو نا، پلیٹاں شلیٹاں رکھیاں نیں، جس لینی اے چھوٹی چھوٹی۔ لے بہو ساڈا اودھر ٹر گیا۔ نویاں رکابیاں لے لیندے آں، پلیٹاں شلیٹاں، ساڈا اگے ڈنر سیٹ پیا۔ او جی، ایدھر وی آفر لگی آ۔ We took one of these anyway. ہاں جی؟ We can go to اک واری ہور لے لے۔ داجا چ رکھساں۔ داج چ رکھ کے نہیں، ہن چیزاں ہے جے ہے نیں۔ ایہہ ویکھو نا، واہوا آفر لگی اے۔ ہاں بابو جی، ایہہ کیہڑی شے؟ Table runner. Table runner? Yeah. لے لیو نا۔ اس نالے ٹیبل ای نہیں لبھا تھا۔ ٹیبل تے لبھ جائے گا، رنر لے کے رکھ لیندے آں نا۔ بہت جی سستا لگا جی، 3 پاؤنڈ 50 دا۔ ویسے مزے دی گل اے، 14 پاؤنڈ سی، ہن 3 پاؤنڈ 50 اے۔ گرے والا لینا اے؟ No, I'm sick of grey. کیوں؟ گرے سوہنا نہیں؟ چاپنگ والا بورڈ۔ ایڈا وڈا کی کرنے، سر چ مارنے؟ This is small. ہاں جی؟ This is small. تے فیر کیا ہویا؟ لے لے۔ I'm gonna buy it. آپ نہ بنا لئیے اک لکڑ دا۔ You can have them made, you know that. Yeah, تے ایہہ ٹھیک اے نا؟ نکا نہیں؟ نکا۔ لو جی، ساڈی ونڈو شاپنگ ہو گئی اے۔ ہن چلیے اسیں تھلے۔ شیشے باؤ جی، شیشے لے لے نویں نویں۔ نہیں لینا شیشہ؟ باؤ جی ویکھ لے، ویکھن دے پیسے کوئی نہیں، لین دے صرف پیسے نیں۔ ویکھ لے تسلی نال، جیہڑی شے ویکھنی اے ویکھ لے۔ چل فیر سر لے چل، نکل باہر۔ اوہ وی آکھدے ہونے پھر کے نا خالو خالی، خالی ماحول ای نہیں۔ چل باس ہن چل، ایدھروں تاں اسیں ہو چلے آں جی۔ بس کھلو گئی، بس تے بہہ جائیے باؤ جی، گڈی تھائی رہن دے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بڑی زبردست جی ہوا چل رہی اے، ٹھڈی ٹھڈی برفاں والی۔ باس جی، ہن اسیں کتھے آئے آں؟ In the middle of nowhere. ایویں ٹائم ویسٹ کیتا ہویا۔ اسیں آئے سی جی فرنیچر مل بریڈفورڈ دے اندر، تے اوہ کہندے جی 3:30 وجے اسیں کھولاں گے۔ ہن چلو۔ ہن کتھے چلیے؟ ہن چلو الہلال چ تے سودا کی نہیں۔ الہلال دے درشن کرنے نیں۔ ہاں، ایتھے 5 منٹ لگسن۔ Let's go. چلو جی، ہن الہلال والے دے درشن کر۔ فائنلی پہنچ آئے جی الہلال BD3 والے کول نویں سٹور دے اندر۔ میں چلو جی ایتھوں باس کہندا ہن نیڑے ای اے، کدھرے اودھر نہیں جانا، ایتھوں شاپنگ کرنا۔ لو جی، ہن آ گیا جی ایتھے الہلال والیاں کول سٹور تے واہوا ایہناں دا جے کوئی چیزاں لبھدیاں نیں کہ نہیں، ویکھدے آں۔ سبزی شبزی تہانوں پتہ بڑی تازی تازی لائی ہوندی اے ایتھے، ہر اک چیز، توریاں شوریاں، ٹماٹر، دھنیا، ہر اک ودھیا ودھیا۔ ایہدے جی مونگ پھلی وی کھلی پئی اے اوہناں کول۔ کافی لوک آ رہے نیں شاپنگ شوپنگ۔ او جی کوئی ڈرنک چک لیو، نکی ساڈی کہندی جی ڈرنک پینا اے۔ چک لو کھلی بوتلاں، اک ویسے چک لو پین واسطے، کوئی لے لو، مینگو لے لو۔ ہر اک چیز ویکھو جی، مالٹے کھلا سٹاک لایا ایہناں ایتھے۔ ایہہ ویکھو مالٹے، مالٹے ایہہ کیہڑے جی، فلوٹر مالٹے نیں، کنو مالٹے تے ہے نہیں۔ آہندے جی کھلے کھاؤ تسیں ایتھے۔ بس جی نہ نہ کردے اسیں ٹرالی ماڑی جیہی نا پاڑی جیہی لئی اے۔ باس کہندا جی ہن آئے آں، ہن کوئی شاپنگ شوپنگ کر کے جاندے آں، ایہناں نوں وی سیوا دا موقع دئیے نا۔ ایدھر سموسے سموسے واہوا لگے، باؤ جی سموسے لگے نیں ایدھر، سموسے نہ لے لئیے؟ اوہ بڑے سوہنے لگے نیں، ہوم میڈ پیسٹری، ہوم میڈ والے، ہوم میڈ والے لگے۔ ہوم میڈ والے پچھلی واری کھڑے سی تے کوئی نہیں سن چنگے۔ کوئی نہیں سن چنگے؟ ویجیٹیرین تے چنگے ہونے نا۔ ایہہ میٹ والے، ویجی والے، ایہہ تھلے 9 پاؤنڈ دے۔ کتنے نیں؟ 20۔ بڑے مہنگے نیں۔ گھر نہ بنا کے آناں گے؟ چل رہن دے، گھر ای بنا کے آناں گے۔ ویسے وی ڈاکٹر کہیا سموسے نہیں کھانے، ہور جو مرضی کھا لو۔ ماشاءاللہ جی، بوتل شوتل اسیں چک لئی اے، سارا سسٹم اسیں کر لیا۔ ایہہ جی الہلال، ہن چلے آں جی اپنی گڈی کول۔ اوہ گڈی کھڑی کیتی اسیں، میں ذرا واک شوک ہو جائے گی نا ٹھنڈ دے موسم چ۔ ہن اسیں آ گئے جی واپس جتھے جانا سی فرنیچر ویکھن واسطے۔ ہوا وی بڑی سوہنی اے۔ اسیں ایہناں دی شاپنگ کرن اک ہور سٹور گئے آں تے ساڈے کول بہت وڈا سٹور سی ایتھے نال گوانڈھ ای۔ میں چلو سیر کر آئے آں، ویسے وی ایہہ کھلا کوئی۔ چل باس۔ ایہہ جی فرنیچر والی شاپ، سٹور بہت وڈا۔ ایہہ ہن 3:30 کھلا اے تے ہن باس ایدھر آیا کوئی چیزاں ویکھن۔ میں چلو جی ویکھ لیندے آں۔ کسے دس پائے سی سانوں ایہناں کول چیزاں واہوا ہوندیاں نیں۔ کافی سٹف ایہناں کول۔ آہ ویکھو نا جی، ڈفرنٹ ڈفرنٹ پرائس تے ڈفرنٹ ڈفرنٹ قیمت تے۔ تک گھنو، آرام سکون نال تکو۔ نئیں گلی چ۔ ایہہ کیہڑی چیز اے؟ It's a stool to sit on. ایہہ تے نائس اے۔ اپر سائیڈ پر جو تے گلی چ جتھوں ہن ریموو کیتا ٹیبل، ہاں۔ اوتھے رکھنے واسطے۔ تے ٹھیک اے نا۔ You want gold one? I don't know about gold, but anyway. Gold وی سوہنا اے۔ No, it's not gonna go with carpet. Carpet, ایہدے چ کیہڑی گل اے؟ جیہڑا مرضی رکھ لیو۔ کارنر سیٹنگ اے، فیر کی ہویا؟ Why not? You can do it. That's all right. I'm not sure about the chairs, though. کرسیاں تے نئیں نال جا رہیاں۔ It's quite good, look, they put them in here. Table تے ٹھیک اے۔ ہاں، ٹیبل ٹھیک اے، کرسیاں دی کوئی گارنٹی نئیں، کرسیاں دی کوئی گارنٹی۔ کی خیال اے جی؟ ایہہ چھوٹے والا رکھ لے، سٹوریج والا نال۔ Looking for a kitchen table. For the front room. The kitchen table we're looking for. Kitchen table. چل، this one. What's wrong with that table? It's nice. Yeah, okay, that's fine. ہاں جی، ماڑا ٹیبل ایڈا سوہنا۔ ایہہ ٹیبل ٹھیک اے، ایہہ والا ٹیبل ٹھیک اے نا، جے چھوٹا ہووے تے۔ ایہہ تے بہت وڈا ٹیبل اے۔ No, that's not making sense. Yeah. That's quite nice actually with the bench. And the two chairs. Bench ہی تیرے نال وزنی اے۔ Yeah. ہاں جی۔ It's extendable as well. کیہڑا اے؟ ایہہ ٹیبل ٹھیک اے۔ That's quite nice. I like that. چلو، ایسے تے ویکھ لینے آں۔ ٹیبل بہت نیں جی، ورائٹی بہت زیادہ ایہناں کول۔ ساڈے باس نوں اک پسند آندا، فیر دوسرا آندا۔ What's wrong with the table? Yeah, I don't like it. Nice ہے ویکھن نوں۔ You like the chairs? Yeah. You're more fussy about the chairs than I am. Yeah, I don't like chairs. It's not. Nice, isn't it? I don't like chairs. Tables are nice. You don't like the chairs? Need the high chairs. ٹھیک ہے۔ ہاں جی، اوہ کہندا جی ٹھیک ہے۔ چیک کر لو، لینا تسیں ہے۔ But what do you think? I quite like that. Yeah, because they're the chunky ones. I don't like chairs. You don't like chairs? Chairs are not like that. اودھروں اسیں ہو کے آ گئے، ہن چلے آں جی، ایدھر کوئی سٹور ہے، اودھر جانا۔ اسیں ہن آئے سی ایتھے مانچسٹر فوڈ سٹور تے، اک ساڈے بہت وڈے فین مل گئے نیں، اوہ وی انڈیا توں۔ جناب، کی حال ہے؟ بہت ودھیا جی، بہت ودھیا۔ ٹھیک، کی نام اپنا؟ میرا نام بنیامین۔ بنیامین۔ تے کیسیاں ویڈیو لگدیاں نیں؟ بہت زبردست، بہت زبردست۔ جدوں میں یو کے آؤنا سی تے میں تہاڈے ولاگز دیکھے آ۔ اچھا۔ مانچسٹر سپر سٹور والا وی دیکھیا، ہور وی کافی دیکھے نیں۔ کافی بریڈفورڈ نوں میں ایکسپلور کیتا تہاڈے ولاگز دے ذریعے۔ کیا بات، ساڈا تاں کم بندا جناب، تہانوں تھوڑی جیہی انفارمیشن دئیے۔ کی خیال ہے؟ تے بہت شکریہ جناب، تے فیر ملاقاتاں ہوندیاں رہن گیاں بھرا دے نال۔ ضرور جی، ضرور۔ Thank you so much. Thank you ویر جی۔ فیر ملاں گے تہانوں جی۔ ایدھر ایہناں کول وی مال واہوا ہی لگا ہوندا سارا۔ اج تاں اسیں شاپنگ کرن آئے آں ایدھر۔ آہ دیکھو، مانچسٹر فوڈ سٹور، بہت وڈا سٹور ہے۔ ایتھے رنگ رنگاں دیاں چیزاں لگیاں ہوندیاں نیں، سبزیاں شبزیاں، ہر اک چیز ودھیا جی، تازہ تازہ جی۔ لو جی، مانچسٹر فوڈ سٹور والیاں نوں اسیں لٹ لیا۔ ہن گڈی آ کھڑی کیتی، ہن اسیں چلے آں گھر۔ آؤ جی، ہور کتے جھکھاں مارنیاں؟ نہ، گھر والے پاسے منہ کرو۔ اچھا۔ چلو۔ شور؟ نہ، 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 سردی ہے۔ نہ، اک ہور سٹور جانے جان والے۔ Let's go to Farm Foods. چل فیر۔ گھر جان لگے سی تے بھکھ لگی سی۔ میں باس جی اک ادھا ادھا برگر کر گھناں گے، اوہ کھا گھناں گے ایتھوں۔ تے ایتھے سی عباسین والے، اسے روڈ تے۔ میں چلو جی اوہناں کولوں اک لیندے آں چپلی کباب برگر۔ کہندے جی ایہناں دے چپلی کباب واہوا ہوندے نیں عباسین والیاں دے۔ میں چلو ایہناں کول لیندے آں اک، فیر کھاندے کھاندے جاواں گے۔ عباسین آئے سی میں برگر لین تے اگے ساڈے چاہن والے مل گئے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کی حال ہے؟ خیریت سر، ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک۔ اپنا کی ناں جناب؟ میرا نام شمیم ہے سر۔ شمیم، کیہڑے علاقے چوں جناب؟ سر، لوٹن جی۔ لوٹن چوں۔ اج کدھر فیر ایدھر؟ اج بریڈفورڈ دا چکر لایا، میں چلو یار تہاڈے علاقے چ جاؤں۔ آیا، فیر بریڈفورڈ دے چپلی کباب کھان لگے ہو؟ یار، ایتھے اسیں جدوں وی بریڈفورڈ آندے آں، ایتھے آ کے کھا کے جانے آں سر۔ ایہدا مطلب ایہناں دے واہ ون۔ واہ واہ، ٹیسٹی کباب ہے۔ کیا بات ہے جی، thank you. بھائی ہور وی نال توں اودھروں ہی آئے نیں؟ ایہہ وی میرے ساتھ آئے جی، ایہناں دا نام طاہر مور صاحب ہے۔ جی، جی۔ ایہہ وی لوٹن جی ہے۔ اچھا، اچھا، کٹھے فیر آئے نیں مطلب۔ میرے بہت پرانے دوست یار ہے۔ جی، جی۔ اساں جدھر وی جانے، اکٹھے ہی جانے۔ تے کلا تہانوں بندہ فیر پتہ ہے، بندہ کلا بور ہو جاندا ہے۔ کلا بور ہوندا۔ سنگ ساتھ ہووے تے تہانوں پتہ فیر وقت وی چنگا گزر جاندا، فیر کھانا وی بندہ تسلی نال بہہ کے کھا سکدا۔ ایہہ سفر وی لمبا اے نا، 4-5 گھنٹے دا سفر۔ آرام نال۔ آن جان وی بندہ تھک جانا۔ ایہہ تے گل اے جی۔ بہت شکریہ جناب، اج تہاڈے نال وی ملاقات ہو گئی ماشاءاللہ۔ Thank you so much, thank you بھائی جان۔ اوکے۔ عباسین والے کولوں اسیں لے لئے نیں جی برگر۔ ایہہ سامنے عباسین، ایتھوں اسیں لیا جی برگر۔ ہن جا کے گڈی چ کھاواں گے میں تے باس۔ اک ای لیا جی، سانوں اتنی بھکھ نہیں سی، صرف تھوڑی جیہی بھکھ سی، اوہدے مطابق ای اسیں کھاواں گے۔ گڈی آہ سائیڈ تے کھڑی کیتی اے تے بھائی ہوراں جی تازہ تازہ بنا کے دتا۔ فیر تازہ برگر اسیں کر گھندا۔ میں تے کھاندا رہندا۔ میں کہیا جی باس نوں چپلی کباب کھوانے آں۔ I've eaten from here before. اچھا، کھادا اے؟ کلے میرے توں علاوہ؟ Of course I did. چلو جی، ادھا ادھا، ادھا ای۔ Yeah. چلو دیو برگر باس جی، اس توں پہلے ٹھڈا ہو جائے۔ ہاں جی باس جی۔ And? سواد لے۔ بھائی نے کہیا جی تازہ تازہ بنا کے دیاں گے، پچھان گھندا اوہناں۔ اوتھے دو اپنے فین وی مل گئے، لوٹن چوں آئے سی۔ That's why you took your time then. فیر اوہناں نال ملاقات ہوئی تے کھانا کھاؤ، میں نہیں جی، تسیں کرو بسم اللہ، میں تاں باس گڈی چ بہہ کے کھاواں گے۔ برگر بڑا ماشاءاللہ سوہنا بنایا۔ Well, no, you're gonna eat, drive, and while you're driving, then I'm gonna eat. ظاہر جیہی گل اے۔ چلو باجی، کھا گھنو ایویں گڈی چ۔ You're gonna start driving, I'm gonna start eating. بالکل، ٹریفک اس ٹائم اس روڈ تے زیادہ ہو جاندی اے۔ We need to get back quickly. ہاں بالکل، گھر پہنچنا ویلے نال۔ کھا لو، کھا لو تسلی نال، کوئی نہیں۔ I am. ایہہ نہ کدھرے اتھروں آ جائے گڈی چلدی چلدی، کم خراب ہو جائے۔ اسیں بریڈفورڈ پھراں جی، اج فیر ایگل والیاں دے کوکونٹ بسکٹ کھان لگے۔ کیک، رس تے نال چاہ تے نال بہت صبح صبح بریڈاں کھان لگا۔ تے کل تے سانوں فیر پوری دن اسیں شاپنگ کیتی اے۔ لائٹ شائٹ بہت سی، کدوں لیانی اے فیر؟ I'm gonna order it. Order کرو، لگ جان گے؟ You can get next day delivery. Yeah. اچھا، دو فیر اکٹھیاں آرڈر کرنیاں نیں؟ میں تکنی آں، rethinking it. ری تھنکنگ؟ میں تاں کہہ رہے سی پروگرام پکا ہو گیا۔ یونیفارم لائی اے کیونکہ چاہ شاہ پین لگے آں، فیر جانا جی ڈیوٹی تے۔ تے بھین بھراواں نال گل کرن لگا جی، ساڈے ولاگ آن گے رمضان دے مہینے دے اندر۔ تہانوں پتہ کچن دا کم تے چل رہیا، نال نال سارا ہو رہیا۔ تہانوں پتہ روز تے ولاگ بندے نہیں، نالو نال ای اسیں بنائے نیں۔ فیر ایہہ نہیں سمجھنا دیسی جٹ فیملی دنے بہہ کے کھا پی رہے نیں۔ تے اوہ ولاگ رمضان توں پہلے دے ہون گے، ایہہ نہیں کہنا بئی تے رمضان شروع اے تے ایہناں نوں کوئی شرم حیا وی نہیں۔ نہیں جی، رمضان چ وی ولاگ آن گے تے جیہڑے بنائے نیں اوہ تے اپلوڈ کرنے نیں۔ کچن دا پروگرام تے چل رہیا تے نال نال تے ایہہ گل اپنے دھیان چ رکھنی جے۔ تے بالکل تہانوں اسیں میں کہیا پہلے ایڈوانس دس دئیے، فیر نہیں کہنا جی رمضان شروع ہو گیا، ویکھو نا باہر بہہ کے کیویں کھا رہے نیں، انجوائے کر رہے نیں۔ تے اوہ پہلے دے ہون گے تے ویکھنا ویڈیو پیار محبت دے نال تے نکتہ چینی کیتے بغیر۔ تے thank you so مچ جی۔ اسیں وی ناشتہ کردے آں تے فیر تتر بتر ہوندے آں۔ ایز یوژول یوکے دا موسم بڑا سوہنا باہر۔ تے چلدے آں۔ تے ایہہ زندگی نے وفا کیتی تے فیر انشاءاللہ، انشاءاللہ تہاڈے نال ملاقات ہوئے گی۔ سانوں دیو اجازت، اللہ سوہنے دے حوالے۔